اینی مزیدار چٹنی۔ تھوڑی دیر ایہنوں رکھاں گے نا سرخ رنگ۔ ہاں جی، کنڈے چ ہی رہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ میں امید کردی آں میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ اللہ دا شکر اے میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ ایتھے پودینہ اسی جیہڑا کیاری چ لایا سی، ماشاءاللہ ساڈا پودینہ ہویا اے۔ ایہہ میں پودینہ اتاریا تے نال اسی چٹنی بنانے آں اج۔ پودینے دی تے اور ٹماٹر دی چٹنی بناواں گے۔ تے ایس طرح ای کہ بس ہانڈی اج کوئی نہیں بنائی، گرمی دی وجہ توں بس کھان نوں کوئی سبزی وی دل نہیں کیتا۔ میں کہیا چل اج چٹنی بنا کے کھانے آں۔ تے ایہہ چٹنی دی ریسپی اج بنانے آں، اپنے بھین بھراواں نال وی شیئر کرنے آں۔ دسنے آں اگے۔ دھنیا، ہریاں مرچاں نیں، ٹماٹر اے، پودینہ اے، تے دھونے آں اسی۔ ہن ٹماٹر ہن دھو لینے آں تازے پانی نال۔ پودینہ وی میں اچھی دھو لینی آں ایہدے وچ، کیونکہ مٹی ہوندی اے، ریت ہوندی اے، تے اچھی طرح ذرا صاف کر لینی آں۔ آٹا میں گن لیا۔ تے ہن ٹماٹر، اگ بالنی آ چلھے تے، تے ٹماٹر رکھنے آں، ہلکا ہلکا سیک لوانے آں ٹماٹراں نوں تے چھلکا اتارنے آں۔ ایہہ انج وی لوک ابال لیندے، میں ابالیا نہیں، میں ویسے ہی چھلکا اتارنا اے ذرا سیک لوا کے۔ آٹا میں نیچے رکھ لیندی آں۔ روٹین ساڈی اے کہ اسی چٹنی بنائیے اور شیئر کریے اپنے دیکھن والیاں نال۔ ہاں جی، انج میں ہلکا جیہا، میں کہندی سیک لگوانی آں ایہناں نوں۔ تے فیر ایہناں دے چھلکے اتارنے آں۔ انج ہی لگ جانا ویسے آ کہ کس چیز نال میں پٹھے سدھے کرنی آں۔ ہاں جی، اس طرح کر کے رکھ لینی آں۔ میں پھیردی آں اس طرح، اس طرح۔ ویکھو ہو رہیا نا، نرم ہو گیا ایہدا چھلکا، دیکھو اپنے آپ ہی خود ہی اتر لیا۔ تے آرام نال ہی اتر جانا۔ ہاں جی۔ انچ نہیں وی کوئی تو گرمی دا موسم اے، سبزیاں وغیرہ، کریلا، بھنڈی، ٹینڈے، ایہہ، کل بھنڈیاں پکائیاں ہاں؟ کل، ہاں جی، بھنڈیاں پکائی دیاں سی تے ویسے وی کریلے، کدو، بتاؤ، ایہو جیہیاں چیزاں بچے مندے ہی نہیں وی اسی سبزی ایہہ کھا لئیے۔ ہاں، کھا لیں۔ اج میں اوہنوں کہیا کہ چلو اج نال ویسے وی معدے دی مریض اے عاصمہ۔ ہاں، تے پودینہ گھر لگا ہویا تے چلو ایہہ چیز کھانی چاہیدی اے۔ ویسے وی اکھاں واسطے وی گرین چیز چنگی ہوندی اے، گرین مرچ بارے وی سنیا چنگی اے۔ ایہہ ٹماٹر زیادہ دیکھو ہو گئے، ابل گئے۔ ساڈا اچھا جیہا کچن بن جے تے اسی کوئی اچھیاں چنگیاں چنگیاں ریسپیاں بنا کے تے دسیے کریے۔ کوئی کچن نہیں، کوئی کچھ نہیں، اللہ دے گا تے۔ نہیں، جگہ دا انتظام ایڈا نہیں ہیگا۔ انتظام ہی نہیں ہیگا۔ ہاں جی، تے بنائیے بس، کی ہو رہیا۔ کتے اللہ خیر کرے، ایہہ ریسپی بنا کے اپنے بھیناں نوں، اپنے بھائیاں نوں دسیے کریے۔ ہاں جی۔ ہاں جی، چھلکا اتارنا شروع کرتا، اتریا چھلکا؟ ہاں جی، اتریا۔ ایہہ موٹی مرچ، ایہنوں کٹ دے کے۔ ہاں جی، ایہنوں کٹ دے دتا اے تے میں کہندی آں ایہنوں وی ذرا ہلکا جیہا سیک لوا۔ ہاں جی، ایہہ کٹ دے دتا کہ وچوں آ کے پک جائے، وچوں نا سیک نال پک جائے۔ ایہنوں وی مرچ نوں سیک دے وانگ رکھو۔ چلو، چار مرچاں بہت زیادہ مرچاں رکھیاں نیں۔ ایہناں نوں ہلکا جیہا، جس طرح ٹماٹراں نوں سیک لگا ہویا، ایہنوں لگنا۔ چھلکا اتار رہے آں، ٹھنڈے ہوندے نیں، چھلکا اتارنے آں، گرم اے بہت زیادہ۔ تے ہن جدوں مرچاں وی ہو جاندیاں نیں، ہن جدوں ٹھنڈے ہو جاندے نیں ٹماٹر۔ میں کہندی آں مرچاں ہون تک میں ٹماٹراں دے چھلکے لاہ۔ ہاں، ہنیرا وی ہو گیا۔ بنا رہے آں جی، بڑی اچھی خوشبو آ رہی اے، مرچ دی خوشبو وی آئی اے اور ٹماٹراں دی خوشبو وی آ رہی اے جناب۔ ایہہ وی تیار ہو جانی اے۔ ہاں جی۔ روٹی وی ہو جانی اے۔ ہاں۔ ایہہ الٹا دیو۔ ایہہ مرچاں تے ہو گئیاں، اللہ خیر کرے، نرم ہو گئیاں۔ ایہہ دیکھو، ہاں، پک گئیاں نیں۔ خوشبو تے واقعی بہت زیادہ آئی اے۔ ہاں۔ بڑی پیاری خوشبو آئی اے مرچاں دی اور ٹماٹراں دی۔ ماشاءاللہ جی، اپنا ٹماٹر ساڈے بوائل ہوئے گئے نیں اور سبز مرچ ماشاءاللہ وچوں دی پک گئی اے۔ تو پیاز دا اضافہ ہویا اے جی جناب ساڈی چٹنی، پیاز اور ایہہ گرم مسالہ، چاٹ مسالہ۔ ہاں جی، ایہہ کالا نمک۔ کالا نمک۔ کالا نمک ہو گیا جی۔ تو ایدھر ہو گئے ساڈی آئٹم، دو آئٹماں ساڈیاں ودھیاں جی، اناردانہ اور سکا دھنیا، خشک دھنیا جیہنوں کہندے آ، اوہ جناب ایہہ آئٹماں نیں۔ تو کونڈی وچ کٹنے، تیار کرنے آ۔ جی۔ کونڈی لئی اگے، گرائنڈر وچ نا، گرائنڈر وچ تھوڑی چیزاں رہ جاندیاں نیں، اناردانہ گرائنڈر وچ دانے رہ جاندے نیں اور ایس کر کے نا کونڈی وچ صحیح کٹیا جائے گا یار۔ ایسے ہو جائے گا۔ ہاں جی، کونڈی وچ پہلے کٹ لینے آں اناردانہ تے دھنیا۔ ہاں جی۔ بسم اللہ۔ ایہہ وی روندی پئی، چٹنی دا انتظار کر رہی اے کہ چٹنی بنے اور ایہہ کہندی اے کہ مینوں چاٹ مسالہ دے دیو، میں چٹاں۔ ایہدا کٹیا جا رہیا جی ایتھوں۔ ایہہ گیا ساڈا کالا نمک۔ کالا نمک ایس سٹیا وچ کہ جناب نالے کٹیا جائے گا جلدی۔ ایہہ ساڈا ویڈیو بنان دا مشکل ہیگی اے کہ بچہ وی کدے اوہ آ کے ویکھدا، کدے اوہ آ کے ویکھدا، بہندے نیں۔ ہن ایہہ لو، ایہہ غفران گیا تے حرم آ گئی، حرم گئی تے غفران آ گیا، اساں ایہو جہی لگی ہوئی اے۔ بچے پھیرے لاندے رہندے نیں بس۔ ہاں جی۔ سکول۔ اناردانہ دھنیا کٹیا گیا، علیحدہ کولی چ رکھنا۔ ایہہ ہریاں مرچاں تے پودینہ کٹنے آ، نال دھنیا۔ ہریاں مرچاں نیں ماشاءاللہ بہت زیادہ پیاریاں گل گئیاں نیں۔ ہاں جی۔ مرچاں وی صحیح ہو گئیاں نرم۔ حرم آئی دی۔ سٹنا جے ہن پیاز سٹنا، جلدی دھنیا پہلے سٹ لینی آ۔ یا میں ویڈیو۔ ہاں جی۔ میں بھکھ لگی ہوئی آ۔ کون کہندا؟ بھائی۔ بھائی کہندا؟ بھائی کہندا، مینوں کوٹ میں کر دو تے۔ تے بھائی کہندا مینوں بھکھ لگی ہوئی اے۔ ہاں۔ کی کہندا، مینوں کچھ منگا دو۔ اچھا۔ بھائی نوں کہہ وی۔ لو جی، بچیاں نوں لگی ہوئی اے بھکھ، ساڈی چٹنی تیار ہو رہی اے۔ تو لاگے لاگے رہ گیا کم، باقی روٹی پکانی اے عاصمہ نے، تے فیر نال نال ہی بچیاں نوں پا کے دئی جانی اے۔ ماشاءاللہ، دھنیا وی کٹیا گیا ساڈا۔ دھنیا، ہن ٹماٹر پانی آ وچ، پیاز پہلے کٹ لینی آ۔ بھکھ لگی آ۔ ہاں۔ بھائی کہندا بھکھ لگی آ۔ بھائی کہندا بھکھ لگی اے۔ اچھا، بابا تینوں کہن ڈیا بھائی، ہن بھائی نوں کہہ تھوڑا صبر کر، صبر، صبر کر یار۔ پیاز، پودینہ تے اوہ دھنیا ایسے کٹیا گیا۔ پیاز پانے آں۔ ہاں، اوتھے 2 منٹ وی نہیں لگنے گرائنڈ وچ۔ تے ایس طرح ہن کنڈی چ آپ ہی لگے نا وی چل صحیح طرح ذرا پیسیا جائے گا۔ ہاں جی، ہاں جی، جو گرائنڈر نہیں ساڈا ہوندا رہیا، اودوں ایہہ کونڈی نال ہی کٹدے رہے آں، کونڈی نال ہی کردے رہے آں کم۔ ہاں جی، کونڈی نال ہی کردے رہے، تے ہن اللہ دا شکر اے، گرائنڈر ہے تے صحیح اے۔ گرائنڈر وی میں اوہ قسطاں نال لیا سی، تے اوہ لگدا کوئی تھوڑا ہلکا لے لیا رہی اوہ، اور ایہناں گرالی خراب ہو جاندی اے، کدے بٹن خراب ہو جاندا اوہدا۔ اوہ رہندی وی خراب ای، اوہ ویسے وی کوئی چیز پیسن والی ہووے نا، مصالحے مصولے، آہو۔ اوہ نہیں، اوہ گھٹ ہی پیسدی پئی۔ آہو، گھٹ پیسدی پئی آ۔ اوہ پٹھاناں کول لیا تے میں ہے سی، پر اوہ پتہ نہیں کمپنیاں وی انج ای، لوکل کمپنیاں ڈبیاں وی خراب نیں۔ ہاں جی۔ تے جگ اے تے واقعی اوہ وی نہیں چلدا اوہدے وچ، تے کدی میں جوس وی نہیں کڈھ کے ویکھیا۔ اوہ نہیں چلدا۔ جگ دے۔ بس ایس طرح ہی اوہ قسطاں دیاں چیزاں ہوندیاں تے کوئی ہلکیاں تے کوئی چنگیاں، ایس طرح ہوندا۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ خوشبوواں آ رہیاں نیں، خوشبو پودینہ وچ اناردانہ، کیا بات اے جی، کیا بات اے۔ دل کردا ہن یار کھائیے، روٹی پکی ہوئی۔ جی مرچ لال پا رہے آں کیونکہ سبز مرچ وی پائی ہوئی اے۔ ہاں جی، ہلکی جیہی پا لینے میں۔ ہلکی جیہی پائی اے، بس ٹھیک اے۔ زیادہ نہیں پائیاں تے ذرا کو ہلکی نہ ہوئے، میں کہندی آں فیر بچے کہن گے کہ مرچ بہت تھوڑی اے۔ ہاں۔ میں ایس واسطے پائی آ، نہیں تے میں تے بھاویں ہری انج ہی کھا لیندی آں۔ ایہہ مصالحہ جیہڑا کٹیا ہویا سی اناردانہ اور دھنیا سکا اور رلا تا، مکس کرتا تے علیحدہ کر لیا، علیحدہ۔ ٹماٹر وی پانی چھڈدے پئے آ۔ ٹماٹر وی پانی چھڈدے پئے نیں، ایہدا خشک نہیں ہویا، اینا خشک نہیں ہویا سی ٹماٹر۔ وچوں بی کڈھ لینا چاہیدا، یعنی کہ بی اسیں نہیں کڈھیا۔ مینوں عاصمہ کہندی وی بی کڈھ لئیے، کڈھ لے ہلے بی۔ کہندی ہلے وی کڈھ لئیے۔ بی وچوں علیحدہ کر لے۔ کرتی وی۔ ہاں جی، بی علیحدہ کرتے نیں۔ ایہہ ہو گئی صفائی۔ صحیح اے، تے آؤں گے میں سانوں کوئی۔ لو جی، ایہہ پانی وچ جیہڑا ٹماٹر دا بیاں دا علیحدہ کرتا، کڈھدا۔ ایہناں دے ویسے میں سنیا کہ ایہناں نال پتھری وی پیدا ہوندی اے، ایہی سنیا سی اوہ ڈاکٹراں کول۔ اس کر کے نا، چھلکا اتوں اتارتا، پانی علیحدہ کرتا، یعنی کہ وچ میں جلد ہی استعمال کراں گے۔ اوہدے وچ وی دیکھو کنا زیادہ پانی ہو گیا۔ ٹماٹر کٹے گئے نیں سارے۔ ایہناں بیاں نوں علیحدہ کر کے باہر سٹنے، ضائع کرتے نیں بی۔ ایہہ ماشاءاللہ جی ماشاءاللہ، واہ واہ بنی گئی اوہ کیچپ ساڈی۔ کیچپ وی ٹماٹر والی ایس طرح ہی تیار ہوندی اے۔ اوہ یا ابال کے کیتے جاندے نیں۔ ہاں، اسیں ذرا انج ہی کر لئے۔ لو جی، پیسٹ تیار ہو گئی اے ساڈی، ٹماٹر دی پیسٹ تیار ہو گئی اے۔ تو ایہنوں جیہڑا پودینے دی اور جیہڑا مصالحہ جیہا بنایا سی، اوہ ایہدے وچ مکس کر دیو۔ لو جی، گرین اور ٹماٹر۔ گرین اور ریڈ چٹنی۔ ماشاءاللہ۔ ایہدا سرخ رنگ بننا اے۔ تھوڑی دیر ایہنوں رکھاں گے نا، سرخ رنگ میرا بن جائے گا، تیار ہو جائے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بچے وی کھلو کے ویہندے پئے نیں۔ سانوں اک میں نوں بھکھ بہت زیادہ لگی اے، رو رو دسن ڈیا مینوں۔ تے ایہہ وی ویکھدے پئے نیں، سارے ویکھدے پئے اج کی بندا پیا، کی بنا تا اے، کیہڑی چیز بنا تی اے حرم۔ تے بھکھ ساریاں نوں لگی اے تے بس تیار ہو گیا ساڈی گرین چٹنی۔ ایہہ کچھ لک گئی اے، کنڈی رہن دیاں گے۔ ہاں جی، کنڈی چ ہی رہن دیندے آں۔ ایہہ کی بنیا؟ یہ بنی ہے ٹماٹر کی چٹنی۔ چیک کر لئیے۔ چیک کرو چٹنی نوں، کیسی تیار ہوئی اے۔ اینی مزیدار چٹنی۔ اوئے ہوئے، جیہنے اک روٹی کھانی اے، اوہ دو کھائے گا۔ اچھا جی۔ ہاں، اسیں تے تن کھانیاں نیں۔ ہاں جی، غفران نوں دسو جی، تے غفران کہندا مینوں دسو۔ نوں وی دساں، مرچ سب کچھ ٹھیک اے۔ ہاں۔ نمک وی ٹھیک اے۔ دو جی غفران۔ ایہہ غفران وی ہن چیک کرے گا چٹنی۔ مزیدار چٹنی اے نا غفران؟ ہائے۔ مزہ آیا۔ ہائے ہائے، بہت کیا بات اے، ماشاءاللہ جی۔ اللہ پاک سلامت رکھے، سب دعاواں یاد رکھے۔ ساڈا اج دی، تہانوں ایہہ اپنی ساڈی روٹین ہیگی، شام دی چٹنی بنائی اے اور شام دی روٹی نال کھادی جائے گی۔ ہاں جی، شام دی ساڈی ایہی ہانڈی اے۔ لو جی، حرم فاطمہ وی آئی اے۔ ہاں، فاطمہ وی آئی اے، زندہ باد۔ اے لو جی، حرم فاطمہ کیا کر رہی ہے، کدھر سے آئی ہے؟ دعا وچ یاد رکھیو، خوش تے آباد رہیو۔ سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ او شاباش۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ شاباش۔